اللہ تعالیٰ میری تہاڈی عقیدت سلامت رکھے. دورو نزدیک آن والے ہو اللہ ایک ایک قدم کا بدلا ہزار ہا نیکیاں عطا فرمائے. اللہ پچھلے گناہ میرے تہاڈے معاف فرمائے, آئندہ ہمیشہ اللہ نیکی دی توفیق عطا فرمائے. مولا حسن مجتبی, مولا حسین پاک, حضرت زہرا پاک, حضرت علی پاک, حضرت ابو بکر پاک, حضرت عمر پاک, حضرت عثمان پاک, حضرت علی پاک, ہمیشہ نبی کریم رؤوف الرحیم دی غلامی دے اندر زندگی بسر کر دیا, خدا دی عبادت کی دی اور ہمیشہ ٹکٹکی لا کے مصطفیٰ دا دیدار کر دے رہے, دیدار مصطفیٰ کر دے رہے, حضور دا جلوہ ویندے رہے تے حضور دی بارگاہ چ بیٹھنا, حضور دی دید تے اپنی عید کرنی. اج میں تے تسی انہاں ہستیاں دا ذکر کر کے نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ عرضاں پہ کرنے ہاں. لجپالا مہربانا مغبوبا رب دے حبیبا امت دے طبیبا, اج سیالکوٹ دی زمین دے اے مسلمان تھوڑے جے سیالکوٹ دے باسی جمع ہو کے اج مدینے والی عرض پہ کر دے نے کیڑا ویلا ہووے اینا پاکاں ہستیاں دا صدقہ سانو وی اپنا دیدار نصیب فرما دے وہ. حضور سانو وی اپنا مکھڑا وکھاؤ, دیدار کراؤ, جلوہ وکھا دیو, اسی وی اج انہاں پاک ہستیاں دا ذکر کر کے اڈیق لائیے, انتظاری لائیے, امید لائیے تے انتظار پہ کرنے ہاں. کھلی رکھیے نینا والی باری, کھلی رکھیے نینا والی باری, اڈیق سانو مدنی دی. کسی اپنے زبان حال تو کہہ لو کھلی رکھیے نینا والی باری, اڈیق سانو مدنی دی. کدوں آوے گی ساڈی ہن واری, اڈیق سانو مدنی کھلی رکھیے نینا والی باری, اڈیق سانو مدنی کدوں آوے گی آقا دی سواری, اڈیق سانو مدنی دی. اج دل میرا تک کردا او دیان دا اقرار اج دا, اج دل میرا تک کردا او دیان دا اقرار اج دا, رات کٹیے اڈیق وچ ساری, رات کٹیے اڈیق وچ ساری, اڈیق سانو مدنی دی. کھلی رکھیے نینا والی باری, اڈیق سانو مدنی. ساڈے وال سونیا نگاہاں دعواں کدوں ہونیاں دسو منظور دعواں کدوں ہونیاں, کیڑی دعا ہے کھلی رکھیے نینا والی باری, اڈیق سانو مدنی دی. کدوں آوے گی آقا دی سواری, اڈیق سانو مدنی دی. آکی سونے نو ہوائے نی گزر ہوے, اج سونے نو ہوائے نی جے تیرا
در کھلی رکھیے. کسی نے ایک دفعہ ہاتھ کھلے کر کے حضرت بابا مطلب شاہ ولی دے مسلمانوں قدمہ چ بیٹھے اللہ تعالی عزت برکت عطا فرمائے, اپنی اپنی طرف نبی کریم نو دعوت پیش کرو. لجپال مہربان میں بھی تھوڑے دیدار کا مشتاق ہاں, میں تہا زلفا ویخ میں تہا چہرہ ویکھنا چاہنا, ولائے دیا زلفا ویکھنا چاہنا, حامیم دے کنڈل یاسین دا سہرا ول مرکا دی جان. لجپال دیدار کرا دیو کھلی رکھیے, میں والی سچات چکنے سچات سارا چکنے, ادا نہیں ٹان نہیں کرنا, پورا چک کے ایک دفعہ سر چک لو, اس کے بعد پھر نیچے کر کے آخ لے آکو ذرا کھلی رکھیے, میں والی باری کھلی رکھیے, میں والی باری اڈی تسان مدنی کدو آئے گی آقا دی سواری, اڈی تسان مدنی کدو آئے گی ساڈی ہن دیدار دیواری, اڈیق سانو مدنی دی ہاں کھلی. نہیں تو میرے پیر تاجر گولڑا پیر سیدنا مہر علی شاہ گولڑ بھی رحمت الرحمان آپ نو پوچھ کے ویکھ لے, حضرت سید بابو جی سرکار لالا جی سرکار او گولڑے دا چشمہ چراغ شاعر ہست زباں سید نصیر الدین نصیر گولڑ بھی دے چتے امجد نو پوچھ کے ویکھ لے کنا اڈیقا لائیاں عقیدت دے محبت دے اظہار کیتا. او میرا نبی یاد کرن والیاں نو کبھی کبھی دیدار کرا دینا, انتظاری تے بے قراری چ دلوں مگن ہو جاؤ تے پھر جناب والا گل بن جائے گی. آخو کھلی رکھیے میں والی باری ہاں کھلی رکھیے میں والی باری اڈیق سانو مدنی دی کدو آوے گی آقا دی سواری, اڈیق سانو مدنی دی. اے جڑیاں محفلاں نے اے جڑے پروگرام نے سنیاں دے یا رسول اللہ دے نعرے لان والیاں دے جتھے بھی ہوں جتھے بھی ہوں مسجد چ ہون گراؤنڈ چ ہون سکول چ ہون بازار چ ہون تھانیاں چ ہون عدالتاں چ ہون جتھے بھی ہون ہر کسی دا مقصد ہے نبی کریم راضی کرنا ہی ہے. حضور دی عقیدت و محبت وچ اسی اپنی غلامی دا حق ادا کریے, حضور دا نعرہ جپیے, اسی اپنا نا حضور دی غلامی چ لکھا لئیے. اے موضوع بڑا طویل مکنا کوئی نہیں, سلطانی صاحب بالکل قریب